ضرور احمد اوان صاحب تا آلریڈی اسٹیج تے موجود ہن، ڈاکٹر امجد حسین سے گزارش ہے کہ وہ بھی تشریف لے آون. اجے علی امتحان صاحب سے گزارش ہے کہ وہ بھی تشریف لے آون. تے ساڈے اج دے پینل وچ جڑے مہمان ہیں انہاں دے میں نام لینی ہاں، انہاں سے گزارش ہے کہ وہ سارے اسٹیج تے تشریف لے آون. جناب سردار خان فنا صاحب، جناب شاہد زمان صاحب، جناب احمد پراچا صاحب، جناب داد محمد صدیقی صاحب، جناب حکیم بعید صاحب، جناب پروفیسر فہمیدہ حسین صاحبہ، جناب انوار فیروز صاحب، اور جناب کرنل عنایت اللہ صاحب جڑے پہلے تشریف فرمان. پروگرام دا باقاعدہ آغاز تلاوت کلام پاک نال کیتا جسی.